الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ورزقك طوعا وتمتعه فيها طويلا یا رب محمد وعلى محمد صلی علی محمد وعلى محمد قال رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي یا مولا صاحب الزمان بے حق جدت سیدہ صلوات اللہ علیہ پاک سین دی عظمت اکھاں بند کر کے صلوات مالک اللہ ذکر پاک دے صدقے میری محترم بانیان دی میاں صاحبان دی پرخلوص صفحہ ازا قبول فرما رزق چی عزت چی اضافہ فرما گھراں تے اپنی رحمتوں دا نزول فرما مالک ذکر پاک دے صدقے میرے پیارے محترم جناب میاں شوکت عباس صاحب میاں غلام باز صاحب اور جناب ڈاکٹر غلام شبیر صاحب انہاں تمام اتحاد و اتفاق نصیب فرما گھراں تے رحمتوں دا نزول فرما جتنے بھی انہاں دے جملہ مرحومین اعلی علیین اچ مقام عطا چودہ دی زیارت تو مشرف فرما مالک جتنے عزادارہ بیٹھے انہاں سارے اندے گناہ معاف فرما جنہ آمین آکھیو تک موت ندے میں جب تک چودہ نزوار نہ بنا کربلا شام دے رستے آسان فرما اس آستان کو تا قیامت آباد و شاد فرما صدا مظلوم حسین علیہ السلام دی عزداری ہوں دی راوی مظلوم دی آخر نماز دا صدقہ میں حقیر سمیت تمام عزداران امام حسین دی مشکلات آسان فرما ہاتھ بلند کرے سو آمین اکسو مالک سارے وارث دا جلد ظہور فرما مالک سارے امام دا جلد ظہور فرما اے جڑے ہاتھ بلند ہوئے امام دے قدمت لگے سائیاں دے ویڑے وسل گھار آباد ہونا اللہم اگر اللہ یا رسول اللہ یا علی اللہم تھوڑا تھوڑا اگر لگے میں اندھے کی قدم ذکر دی رونق بدلے سے دعا مندی قبولیت واسطے بار میں شہنشاہ دے ظہور واسطے بلند صلوات اپنے اپنے نیک حاجات دی قبولیت واسطے پھر بھی صلوات اللہ صلوات اتنی بلند پڑھو جتنا ذہنچ مقام حسین علیہ السلام بلند ہے مالک ٹھوک وسط رکھے آباد و شاد رکھے جنہیں لوگ پاک مشن دنال مخلصن مالک کہندہ محتاج ہیں سارے اندیاں مالک ڈپٹیاں قبول فرماوے اور بالخصوص سارے سونا لے بھائی مووی والے بھائی اللہ انہاں دے زندگیاں کرے پاک مشن اتنا سونے ڈپٹیاں اتنے سے مالک قبول فرماوے صلوات پڑھو دعا مندی قبولیت واسطے اعوذ باللہ من الشیطان الرجیم
सलवात। अल्हम्दुलिल्लाह ए रब्बिल आलमीन। अस्सलातु वस्सलामु अला मन कान नबिय्यन व आदम बैनल माए वत्तीन। सोहनी सलवात। या रब वसे जहान दे दिलबर से जहान दे दिलबर हुसैन दा रोंद क्यों आए औकाल ताज़ीन तो अकबर। तो भला यारी दिरात दरिया गुमौजोरा बुरके समय तो लुढ़ गई सामान बैठे हो जगते आंसुए दे हर रिश्तेदार बेनी न रज के दुनिया वो मुकद्दर खाने दी मजलिस है वत और होसी जेड़ा होसी बेड़ी नरज के रुनिया वो मुकद्दर
یہ نہیں سنیا پوچھے قاتل تو کر گھناوی اٹھی لاش تو یہ جیوے کچھ نس لگدا میرا امول مسائب اٹھی لاش تو یہ جیوے کچھ نس لگدا میری امول مسائب کے ٹر پئی وہ شام دے پاس میری قسمت بھی آئی نسل مکا کے ملن بھرا کو جدا یسرب دی دیر تئی حیران کھڑی رہی ڈٹھی دو دلاس خیر بھائی میں بسم اللہ کرا اتنا حق بن دینا رو مندہ باؤں دیر تئی کھڑی رہی ڈٹھی دو تیلا سارے آئے کرو موت جماری اکل وجنا ایسا کونا سجادین یہ پور دویجے کئی ڈس دی آئی مستور ڈرائے اللہ آنسو قبول فرماوے ان آنسو نے بدلے مالک جتنے تکلیف نال نصیحت عطا کر بالخصوص میرے پیارے بھائین ملک تیر وینس مالک ان دی والدہ نو نصیحت عطا فرما بی بی نے لکھن دے صدقے مالکوں کو مکمل صیحت اجازت دے ہو تو آج مظلوم دی کل خانی دی مجلس ہے کل خانیاں یا چہلم انہاں دے ہوندن جنہاں دے ہوندن سچ آکھیں چہلم یا کل خانیاں انہاں دی ہوندن جنہاں دے کوئی بچ بنی بھائی میں شوکت صاحب جملہ میں عرض کردہ مالک تھوڑے زندگیاں کرے عزاداری قبول ہے قبول ہوئے شالا قبول ہے کیونکہ اتنا حقیقت دی عزاداری ہے حقیقت دی پرصداری اور حقیقت دی یہ آنسو ہونا میں آگے بھی عرض کرنا دستور موت حق کے او کوئی گھر نہیں جیڑا موت تو خالی ہو تھوڑا میں ایک دواز کھلے چاہتا موت تو خالی ہوئے جنہاں کوئی تھوڑا سر مر منجے چیلم کتی دیاں بات کر دیں چالی دیاں بات کل خانی تریجے نہیں انہیں گل ہے ایمیں نہیں آج ہے مظلوم دی کل خانی دی مجلس کل خانی دی رسم کیا ہے لائے لگ دے رشتہ دار وسیب قریبی ان دے دروازے تے بہنے قرآن خانی درود افسوس ان دے وڈے پتر کو یتیمی دی پاک ان سوال تھوڑے تے بھیجن جنہ ہے کیتی ہے مظلوم تب ٹر گیا کیا میرے امام دے بچڑے کو نانے دی امت نے آ کے یتیمی دی پاک بدھائیے سارے اگر رلو تو میں جملہ کھاں اتنی وزنی پاگ آ بدھائی نے آج 12 محرم
سجاد نے حقل ماری ہے باکر میرے نال پاگ چوا میری کمر جھک گئی ہے یا حسین میری کمر جھک گئی ہے پاگ نہیں اجن ویا لیوں اجر رسالتہ اس تو بڑا جملہ میرے کول مصائب دا کوئی نہیں جڑا میں عرض کرساں اجر رسالت نا اکبر دی جاگیر اکبر دی شادی دے زیور ہے میں زیور پڑھدا رہنا تسا ادب سن دے ہو تے میں 26-27 سال ذاکری بھی ادب دی کیتی ہے اور یعنی میں کنا نہیں پڑھی زیور جا کے اٹھا ہے جت شام میں غریب بندیاں لٹیاں بیٹھیں ہاں پھوپی اماں یہ جاگیر اکبر دیئے تے زیور اکبر دی شادی دے مل گئے جدہ علی دی دھی گانڈ کھولی سیدزادہ اکھیاں نین و سامن دے بدل بن گئے ارادہ کی تے شادی دے زیور جو ہن تے اکبر دی جاگیر تے جاگیر دی اکبر دی تے زیوری اکبر دی شادی دے پہلے پماما کہیں کوں وہ بندہ امیر مزاج اسی جڑا جملے تے ہے نہ کرسی اجن ویل سچیں دی بیٹھی آئی جدو مہندی والے ہاتھ سامنے آئے بی بی آدھے پھوپی میں کو پوا نہ میرا پیکا رہ گئے نہ میرا صابرہ رہ گئے نہ میرا پیکا رہ گئے نہ میرا صابرہ وقت سچیں دی بیٹھی یا وقت اسرر دی پاک امڑی نے ہاتھ بدھائے بی بی آدھی میں کو پوا میری جھولی خالی ہے میرے کھڑا منہ لگ کوئی نہیں میری جھولی خالی ہے میرے ہاتھ آزاد ہیں یا حسین او کس طرح جڑے دھیاں لے بیٹھے ہو بس سچیں دی بیٹھی گئی یا وقت حسین دی 4 سالان دی دھی معصومہ نے ہاتھ ودھائیں اما زیوری میرے بھرا دی شادی دن پوائی میں کو تواری چٹی ڈاڑی دی قسم ہے زیور پاک کے سوال کرو سائف کھڑی رہیے نہیں مقتل دے وچ اکبر دی لاش دے آئیے کھڑی نہیں لاش دے جھن پئی اچھا وین کر کے دے اقبال جڑے پرانے زیور ہیں تیرے کمیاں کو دے آئیاں تیری شادی دے نمے زیور پائیں دیکھ بھین کچھ چنگے لگ دے نہیں یا کوئی یا حسین سونے آسو آگئے پردے سلامت ہونے بہین کو چنگے لگ دے نہیں یا کوئی نہیں قیامت سر دیوں ویلے جس ویلے آخری زیور بچائے نا تے واری آئی علی دی دھی دی بی بی ہر مستور دو رٹھے ایمیں زیور بے شہشادی چاہے سے ماں فضر دے ہاتھ تیرا کیا دی ہاں اممہ ہون میں کو تو پوا جملہ تمہیں آگ چھوڑا یار فضا کو آکر جو ہون اممہ میں کو تو زیور پوا اجا آخری پرددار نے زیور نین پاتے اللہ لعنت کرے شمر کمینے تے لفظ دا عدب دا سجاد دی کنڈتے کربلا تو گھن کے شام تک مکمل سفر نامہ لکھنا شروع کیتے سے میں اوریانی نہیں پڑھی میں ادب نواز لوگو میں ادب کھڑا پڑھنا جدہ اتنا کوئی تفصیلاً میاں صاحب سفر نامہ لکھے جدہ سیائی کپڑے تو بہ رہی ہے نا اون ویلے معصومان دی آواز ہے یہ پھپی اون ویلے ٹرسیں جڑے ویلے سجاد مر ویسی میں قربان جے مر گیا تو اسا مر ویسی یا حسین کمینہ حیاء کر میری بہن کھڑی رون دی اتنا نہ مار سجاد جلدی کر پھپیاں نو آگ کوفہ جلنے کوفے دا نام میں ٹورے پھپی اما کمینے آدم کوفہ جلنے بی بی آدھی کو وانی کہ میرا پیغام دے کوفہ تاں ویسا پہلے بھرا دی مقتل گاہج ویسا پہلے بھرا دی لاشت ویسا جنہ سجاد نے شمر میں جواب دیتا ہی کمینے تازیانہ مارے خون کپڑے تو بہ رہے لفظ آکھاں ایک کمینہ سجاد دے پاسے دیکھ کے دے ونج پھپیاں نو آگ پاند ڈھیرے ٹائم تھوڑا ہے شاباس بھئی پاند ڈھیرے ٹائم تھوڑا ہے
جنہیں سجاد پھپی نو آکے نا پھپی اما کمی نے آدن پاند ڈھیرے ٹائم تھوڑا ہک وین دی اجازت لینا بی بی آدھی ای ہوئی بہوئے اے توجہ دے دیا جو سونی جماعت کو نہ لا کے کربلا دی گرم زمین تے ستا کی میں پائی میں صدقے ہو میں صدقے ہو کربلا دی گرم زمین تے نواب کربلا ستا کی میں پائی میری زبان کو نہیں طاقت جو میں اگلے جملے کی میں عرض کر سا بی بی سجائے معصومہ میرے قریبا معصومہ قریب ہے بابے کو ملنا ہی پھوپیوں ملنا بی بی آدھی بس سر میں جھٹکا دے بی بی آدھی حق جو پا باندھیں بی بی آدھی سر میں جھٹکا دے معصومہ سر میں جھٹکا دیتا ہے سر دیوال کھلن زمین کربلا ہلی بس سجاد دی کنٹ ظلم کر کے دے زمین کیوں ہلی ہے سجاد دے تو سا سارے پرداداراں کو نہ دے وارث دے جو لاش دے وین جو نہیں بے کرن دے ایک کمینہ تری جوانے دی قسم تنزیہ تانا مار کیا دے ونج پھپی نو آگ ہک وین دی اجازت قیلاؤ تچ میں کو بھین دکھا جنہ بھرا قتل ہویا ہوئے تے بھین بھرا دی لاش تے ہک وین نہ رجی ہوئے بھین بھرا دی لاش تے وین گن کے کریں دیئے بھائی بولو نہیں نا عزت علی لوگوں بس تر پہ میری نئی زبان کو طاقت جو میں کیمیں پڑھا جو محمل تے کیمیں سوار تھی اندازہ آپ کریں فیصلہ آپ کریں تھوڑا جہاں گہرے ہی تصور چوان کے جنہ دے ہاتھ انج ہیں او محملہ تے بھائی کیمیں سوار تھی وین کر کے میں کو جواب دے جنہ دے ہاتھ بابا انج ہیں او کیمیں سوار تھی بھائی بس میں ہی میں پردرانا ابو تراب دی دھی گئی زمین کو حکم نیتا جو بلندوں میں محمل تے سوار تھی زمین بلندوں ہی علی دی دھی محمل تے سوار تھی مقتل ذاکرین تو سن دے ہو جو ایمیں لتھی جی میں غازی زین چھوڑیے گل سچی ہے ہاتھ جو انج ہیں لیکن پھر بھی میں کو ادب اجازت تھی میں دیں دے ابو تراب دی دھی نے تراب کو حکم دیتا ہے زمین بلندوں میں محمل تو لہنے زمین بلندوں ہی علی دی دھی محمل تو لتھی اے ادب دی ذاکری ہے میرے نار روے عزت علی لوگوں بس لہ پئی تیرہ تے پتھران دا ڈھیر نظر آئے بی بی آدھیے چھوٹی بہن دا موندہ لا کیا دے میں لہندہ تا اتھا ہی ڈٹھا میں تمہید مقائی کھنا قریب تو بہن کریں دا میں تا کوئی انتظار نہیں کریں دا موہر اللہ بہن تو سنے نا میں نہیں پتہ زندگی دا بی بی آدھیے لہندہ میں اتھا ہی ڈٹھا بی بی حکم لیتے تیراؤں پتھراؤں میں بھرا دی لاش تے بہن کرنا میں بھرا کو ملنا ہے میرے بھرا دی لاش چھوڑو اول الامر دی دھی گئی عالم غیر معلمہ ہے ولیت اللہ ہے میری پاک مرشدہ دی تیر ہٹے تلواری ہٹیاں پتھر ہٹے ٹوری این آستے آئی اگر اچھ بھرا بیٹھے نا پردج بھینی بیٹھے جملہ میں ہون آکھن لگا این آست میاں صاحب ٹور پئی جو بھرا دی داڑھی چمساں بھرا میرا سر چمسی میں بھرا دی داڑھی چمساں جدہ تیران تے پتھران دے ہیٹو لاش برآمد ہوئی بھرا دا سر ہاک ہوئی نا اون ویلے اچھا وین کر کے آدھی ہے واہ غربتا ہائے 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 بی بی آدھی حسین بھین ملا رہی ہے کوئی جواب نہیں آیا امیروں سی بندہ جڑا ہے نہ کرسی ود حقل مار کیا دے مدینے علی آلیہ ملنا یہ جواب نہیں آیا جنہ نوواری صدست جواب نہیں آیا امولے اچھا وین کر کیا دے جاگیر دا مانئی نہ جو علیندہ میں کوئی رات ٹکنا ہے بی بی آدھی میں شام پئی وینیاں جدے اوکھے بوڑے اللہ سلامت رکھے اللہ وین قبول فرمائے تو سے حق ادا کر چھوڑے میں وین کرنے لگا تواری انتظار موقع دا پیا ایک بی بی وین کی تسناما بی بی آدھی بے کفن بھرا بے ردا بھین دا سلام ہوئی آئے بے ردا بھین دا سلام ہوئی میں نارازاں کلو کا مارا بھین نہ نہیں آئے بابا ہی آئے حسن بھرا بھی آئے
ماں بھی آئیے تو ہمیں میرے ونڈے دی بھین تو کیوں نہیں آئی رو کیا دیئے اجا خونت ہر تری گردن دا تیرا ویر نہا بنتھیا ایک ٹولا گھن گستاخان دا آشمر خیام جنیا بہوں دیر تائیں تری بھین دا ترکا ات شمر لٹیں دا ریا ڈٹھے دور لاندے معصوم آندے میں کو قتل تیرا بھول گیا واہ بھائی واہ واہ بھائی واہ جی بسم اللہ حسن بدو میں نوکرہ میں کو قتل تیرا بھول گیا اتھا ایک 2:17 میں آکھاں امام بہن دو ڈٹھا ہے کپے گال چوازی بہن تیری چادر اکبر دے کمیاں کو دے چھوڑی بی بی آدھی چادر دا نپوش تو دا ساتری انگل تے مندری کن گئی ہے ہائے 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 امیر آئی یار بندہ جڑا ہے نہیں کر سکتا بہن نروا چادر تے اکبر دے قاتل گھن گئے نو انگلی میدہ قاتل گھن گئے ہائے میں قربان جامن نال ستا پی اکبر مہر اللہ وینے اگے میرے پڑھن دی لوڑ نراسی بی بی میاں صاحب بیٹھنے اللہ زندگی کرنے صحت و سلامتی ہونے بہت شفیق انسان ہیں بڑے عزدار بی بی دے اگر قبلہ تھوڑی جاگی تھوڑی رقبت کہیں کو کوئی تکلیف تھی گئی زہر انہوں تھوڑا آکے گلہ دے انہیں آخر میاں صاحب اسد پدے ریایا آسے تھوڑی جاگیر چران دے آسے سکو اے تکلیف پہنچیے جاگیر ہائی اکبر دی اکبر دے پالنا لی ماں کو اکبر دی جاگیر اچ ملن زیور اکبر دی لاش تے آکے بی بی اکبر دے نال گل کی تھی سنا ما چاہے کر سو بی بی آدھے میرا پتر اکبر میرو دیکھتا سہی تیرے شہر کی جیر کے آئی کھڑیا میرا پتر اکبر میرو دیکھتا سہی تیرے شہر کی جیر کے آئی کھڑیا مل زیور جے دے اجر دے وچ بسم اللہ پڑھ کے پئی کھڑیا یا حسین ایویں اکبر دے حسین دی وڈی دی قاسم دی بنری جڑی رات دی پرنی آئی تیری لوٹ پائے گئی اکبر دی لاش تے بی بی پاک نے کوین کیتے جڑی بھیڑ بھرا دی لاش اتے آکے جیوا کے دیراس اتے ارمان ہے کی نگری وجہ میں اپنا دل گئی کریا انج جی مظلوم دے کل خان دی میلے سنانا ہے تو بہن تیرے مذہبی جائز ہیں میں کو رو کے جواب دی بھائی اکبر کو زخم کی تھا بولو سینے تے زخم حسین دی 4 سالان دی دی کم از کم تھوڑا سینے یا سر تے آوے اکبر دے زخم تے مورا کیا دیئے رکھا زخم تے مو معصومانے ایک وین کی تائی مظلومانے میں کچھ میرے تماجے کیوں مارے کیوں لگے بدوائی کھڑیا واہ بھائی واہ واہ حسین ایک وین اکبر دی سکی ماں کیتے اکبر دی پالنا لی ماں اکبر دی لاش تے جھڑ کے آدھئے تیکو پتر نہ میں پر نہ سگیوں نہ سیرا سگا نہ دپا سگیوں میں تو اممہ سگے کے گل نہ للا میں بلر دیتا گنائی کھڑیا میں کو ساڑے کے گل نہ للا
محمد یا حسین مظلوم دی آواز یہ بہن نہ میں نہ اکبر نہ عباس نہ نہ محمد یار محرم دی رات میرے بعد نبھی کیویں امل رج رنی جعفر تیار دی امیر نو اچھا وین کر کیا دیئے عباس دا قاتل میرے خیمے آوی تے باؤں دیر کھڑو تاریا او تیرا کن گئے زامن پر کیا دا میں تو تنزیہ پوچھ دا بی بی کوین کیتا ہے سلطان بابے آمن بج بھٹی دا لکھا ہے اچھا وین کر کے حسین دے پاس دے کیا دیئے پھر وے بال رل گئنی بھیڑی دے بال بھل گئنی بھیڑ وے بال رل گئنی بھیڑی دے بال بھل گئنی کربلا دیکھے ملا سجن دی رہی دکھیا دی مالک ذکر پاک دے صدقے میاں صاحبان دیئے پر خلوص فیضا قبول فرما رزق اچ عزت اچ اضافہ فرما میرے مالک گھران تے رحمتن نزول فرما ذکر دا ثواب تمام مومنین مومنات دے قرآن دا ثواب تمام ذاکرین علماء دی پڑھائی میں حقیم ناچیز دے جب کی دا ثواب مالک تیری بارگاہ چکلک 24,000 نبی 12-14 امام زمانہ دی بارگاہ جو ثواب ملے جتنے مومنین مومنات شہداء ملت بالخصوص جنہاں دا فاتح پڑھنا لگا بالخصوص جڑے لاوارث مومنین بالخصوص میرے پیارے بھائی جناب میاں شوکت عباس صاحب میاں غلام عباس صاحب اور جناب ڈاکٹر غلام شبیر صاحب دے مرحوم مین دے روح فتو کو پہنچے درجات بلند فرما اعلی علی جین اچ مقام عطا کر سارے جتنے نوجوان بچے بیٹھے مالک انہاں دی زندگیاں دراز فرما ہر نیک مشن ترقی عطا فرما اس مومن مخصوص کو صحت عطا فرما انہوں لمبی زندگی عطا فرما مالک جڑے تکلیف نالن صحت عطا فرما بے اولاداں نو بیٹے عطا کر بے رزق نو رزق عطا فرما اسا سارے کو فرامین معصومین علیہ السلام تے عمل کرن دی توفیق عطا اس دھرتی کو اس وسیب کو تا قیامت آباد و شاد فرما میاں صاحبان نو نال وسیب دے آباد و شاد فرما مالک اللہ میں حقیر سمیت جتنے عزادار بیٹھے نہ دے جو نیک حاجات ان پورے فرما ہاتھ بلند کرے سو مالک سارے آخری وارث حجت قائم دا جلد ظہور فرما اور بالخصوص جنہ بھائیاں نے اہتمام انتظامات کرن پاک مشن نظر و نیازم پیش کیتے قبول فرما ساؤنڈ والے بھائی مووی والے میرے پیارے ویر مالک انہاں دے ڈیوٹیاں قبول فرما سارے آخری وارث دا جلد ظہور فرما جڑے ہاتھ بلند ہن امام دے قدمہ تے لگے سائیاں دے ویڑے وسن گھر آباد ہوئیں ابدی بہار آوے اللہم صلی علی محمد و آل محمد بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلوات قاو علیہ وعلی عبائہ فی حاضر الساعت وفی کل ساعت من ساعت اللیل والنہار ولیم وحفظم وقیدم ونصرم ودلیلا وعینا حتی تسکنہ ورزقا طوّا وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد اللہم عجل ولیک الفرج اللہم عجل ولیک الفرج دعاوند دی قبولیت واسطے بار میں امام دے ظہور واسطے سارے موالی بلند صلوات